اسلام خطیب قرآن حضرت مولانا قاری محمد آصف میر صاحب کو تورے سامنے اپنا جاندار خطاب فرمیسن حضرت مولانا قاری محمد آصف میر صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ؟ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ؟ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، آنکھ کھولو سنو ذکر حق کا سنو، آنکھ کھولو چلو راہ حق پہ چلو، عمر یوں ہی گنوانے سے کیا فائدہ؟ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ؟ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو۔
جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ تھا حکومت کا فرعون کو بھی نشا تھا حکومت کا فرعون کو بھی نشا ظلم پر ظلم خلقت پہ کرتا رہا ظلم پر ظلم خلقت پہ کرتا رہا جب سمندر میں ڈوبا جب سمندر میں ڈوبا جب سمندر میں ڈوبا تو کہنے لگا اس حکومت کو پانے سے کیا فائدہ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی شہنشاہی بادشاہی اللہ رب العالمین احکم الحاکمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور ذبح ہے ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام مومن امام الانبیاء سید الانبیاء امام اعظم امام کائنات سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرہ دی مقدسہ اور پکیزہ ہستی دیں انتہائی قابل احترام و معزز سامعین کرام بزرگوں بھائیوں دوستوں عزیز ساتھیوں اللہ رب العزت دی رضا دی خاطر اللہ دی خوشنودی حاصل کرن دی خاطر آج دا اے تبلیغی اصلاحی پروگرام رکھیا گئے دعا ہے کہ جڑی غرض و غایت نالے پروگرام رکھیا گئے اللہ رب العزت محترم جناب رانا فدا حسین بھٹو صاحب دی کاوش کوشش محنت اپنی بارگاہ دے اندر قبول فرماوے یقیناً اس پرفتن دور دے اندر اور مہنگائی دے دور اللہ تعالیٰ دی رضا دی خاطر خیرات کرنا کوئی عام بات نہیں لیکن اللہ رب العزت نے محترم حاجی صاحب کو جو رزق عطا کی تھے اللہ دے عطا کردہ رزق اور مال وچو اللہ دے راستے دے اتے خرچ کرنے پائیں اور تساں احباب واسطے انہیں آج دی دعوت دا اہتمام رکھے دعا ہے کہ اللہ انہ دی اس خیرات اور دعوت کو اپنی بارگاہ دے اندر قبول فرماوے پیارے بھائیو دوستو عزیز ساتھیو اللہ رب العزت نے انسان واسطے ڈھیر سارے احکامات فرائض اور اوامر فرض کیتن اور انسان واسطے اللہ رب العزت نے کچھ چیزاں ایسا رکھیں جنہیں دے بارے انسان کو خیال کرنا چاہیے ایویں ہی صلہ رحمی ہے رشتہ داری اور صلہ رحمی دے بارے اللہ نے قرآن پاک دے بے شمار مقامات دیں تو آکو ساکو نصیحت فرمائیے تو آکو ساکو بعض چیزاں سمجھائیں نبی علیہ السلام دی حدیث پاک ہے آپ نے فرمائے من احب ان یبسط لہو فی رزقہی وینسع لہو فی آثارہی فلیصل رحمہو نبی علیہ السلام نے فرمایا کہ تواڈے وچو جیڑا بندہ اے پسند کریں دے من احب ان یبسط لہو
ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਪਸੰਦ ਕਰੇ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਚਾਹਦੇ ਕਿ ਅੱਲਾ ਸਾਡੇ ਰਿਜ਼ਕ ਦੇ ਅੰਦਰ ਬਰਕਤ عطا करे, ਅੱਲਾ ਵਾਫਿਰ ਮਿਕਦਾਰ ਵਿੱਚ ਸਾਕੂ ਰਿਜ਼ਕ عطا करे और अल्लाह पाक साडी उमर दे अंदर बरकत अता करे, खैर बरकत आली लंबी सेहत आली ईमान आली तंदुरुस्ती आली अल्लाह लंबी उमर अता करे। आपने फरमाया को चाहिदा ए फल यसिल रहिमहू, वो अपने रिश्तेदारों दे नाल सिला रहमी करे, अपने रिश्तेदारों दे नाल बना के रखे। साफ ज़ाहिर जदन बंदा रिश्तेदारों दे नाल बने सी, इन्हें रिश्तेदारां ने इहदे वास्ते दुआ करनी है। जदन रिश्तेदारों दे नाल अच्छा रवैया इख्तियार करे सी, इन्हें रिश्तेदारां ने इहदे रिज़्क वास्ते दुआ करनी है। जदन अपने रिश्तेदारों दे नाल बना के रख सी, इन्हें रिश्तेदारां इहदी सेहत याबी वास्ते, इहदी बीमारी दी दूरी वास्ते, इहदी तकलीफ दी दूरी वास्ते, इहदी मुसीबत दी दूरी वास्ते दुआवां करनियां। अल्लाह पाक ने इको उम्र भी लंबी अता करनी है, अल्लाह पाक ने इको रिज़्क भी बेबहा अता करने, सिर्फ सिला रहमी करन दी वजह जेको अल्लाह ने रिज़्क बेबहा अता कीते, सेहत आली अल्लाह ने जिंदगी अता कीती है। मैं समझदा जिंदगी विच बाकी कहीं चीज दी बंदे को जरूरत नहीं रहंदी, बंदे को जरूरत है रिज़्क दिए, हलाल रिज़्क दिए, हलाल माल दिए, या बंदे को अपनी जिंदगी दिए। ये दुहाई चीज़ अल्लाह ता अपने बंदे को अता करेंदे जदन बंदा सिला रहमी करे, बना जोड़ के रखे। और ही चीज दा ना हुकूकुल इबाद है। याद रखा है दो चीज़ें अल्लाह ने बनाए दुनिया दे अंदर, एक के हुकूकुल इबाद, दूजे हुकूकुल्लाह। हुकूकुल्लाह के मुरादे अल्लाह दा हक, हुकूकुल इबाद के मुरादे अल्लाह दे बंदियां दा हक। ये भी याद रखे कल क़यामत वाले निहार अल्लाह रब्बुल इज्जत ने अपना हक तो को माफ करने, लेकिन जेड़ा हक बंदियां दा है वो हक अल्लाह ने माफ नहीं करना। उदे बारे तेरे मेरे के सवाल कीता वजने, अगर तय कहीं अल्लाह दे बंदे दे दिल दुखाए, या कहीं दी चोरी कीती है, या कहीं को तकलीफ दीती है, कहीं को तेरी वजह के तकलीफ थई है, कल क़यामत वाले निहार तय इदे बारे जरूर अल्लाह को सवाल दे, अल्लाह के सामने जवाब दे। अल्लाह ने तेरे के कल क़यामत वाले निहार पूछने, सवाल करने। ही वास्ते मेरे प्यारे भाइयों सिला रहमी करो, रिश्तेदारों दे नाल बना जोड़ के रखो। ये हुकूकुल इबाद, हुकूकुल्लाह क्या है? नमाज अल्लाह दा हक है, रोजा अल्लाह दा हक है, सदका अल्लाह दा हक है, खैरात अल्लाह दा हक है, कुर्बानी अल्लाह दा हक है, नजरो नियाज अल्लाह दा हक है, हज अल्लाह दा हक है, उम्रा अल्लाह दा हक है, कुरान पाक दी तिलावत अल्लाह दा हक है। ये हुकूकुल्लाह है। और हुकूकुल इबाद क्या है? एक दूजे दे नाल बना जोड़ के रखना, कहीं को रास्ता देवना, कहीं दे दिल को तकलीफ न पहुंचावना, अपन आपस से ताल्लुकात कायम करना, आपस में रिश्तेदारी बना के रखना, आपस में गठ जोड़ पैदा करना, आपस के अंदर मिल जुल के रहना। और मिल जुल के रहन दा ना मुआशरा ही को मुआशरा आख्या वेंदे, जदन तू मैं एक दूजे दे नाल बना के रखसूं, एक दूजे दे नाल अच्छे ताल्लुकात कायम करके रखसूं। और यह रिश्तेदारी, यह सिला रहमी हदीस पाक दे अंदर अंदे अल्लाह दे अर्श और सतून को पकड़ के खड़ी हुई है। अल्लाह के सवाल करें दिए, अल्लाह तैं दुनिया बनाए, तैं दुनिया दी हर एक चीज बनाई है, हर एक चीज दी तैं ड्यूटी ला दी है, हर एक चीज को तैं मुकर्रर कर देते, हर एक चीज मौजूद है। ऐ अल्लाह मेरे वास्ते क्या हुक्म है, मैं को क्या करना चाहिए? अल्लाह ने फरमाए शक़क़तु लहा मिन इस्मी, ए लफ्ज़ सिला रहमी याद रख, मैं अल्लाह ने तेको अपने नाल बनाए। किवें? मैं अल्लाह रहमाना, मैं अल्लाह ने तेको अपने रहम के बनाए। तू रिश्तेदारी याद रख, वमन क़ताअका क़तलतुहु, जेड़ा बंदा तेको तोड़े सी मैं अल्लाह ऐसे बंदे को तोड़ के रख दे सा, और जेड़ा बंदा तेको जुड़े सी मैं अल्लाह ऐसे बंदे को जोड़ के रख दे सा। ये आम नहीं सिला रहमी, अल्लाह दे नाल मुनसलिक के सिला रहमी। जेड़ा बंदा तेको जुड़े सी मैं अल्लाह जोड़ के रख दे सा, जेड़ा बंदा तेको तोड़े सी
میں اللہ ایسے بندے کو تروڑ کے رکھ رہے سا اج اساں تساں دیکھو اساں جڑ دے پئے ہیں یا ترٹ دے پئے ہیں میں تے جیڑے نظر ماریے جیڑے معاشرے دی طرف ڈٹھے جیڑی وسطی دی طرف ڈٹھے جیڑے بھراویں دی طرف ڈٹھے جیڑے والدین دی طرف ڈٹھے جیڑی قوم قبائل دی طرف ڈٹھے اساں تساں مسلمان ایک دوجے دے نال جڑ دے کہن سے پئے بلکہ ایک دوجے دے نال ترٹ دے پئے ہیں تواڈے ساڈے اندر تروڑ زیادہ ہے تواڈے ساڈے اندر اختلاف زیادہ ہے تواڈے ساڈے اندر جھگڑا زیادہ ہے تواڈے ساڈے اندر تنازع زیادہ ہے تواڈے ساڈے اندر اختلاف زیادہ ہے تواڈے ساڈے اندر اخوت بھائی چاری آپس دے اندر مل جل کے رہن والی چیز ختم تھی چکی ہے حدیث پاک دی طرف غور کر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ترائے شخص ایسے ترائے بندے ایسے یہ اللہ دی زمین دے ہوتے جتنا عبادت کریں اللہ ایسے بندے دی عبادت کو اپنی بارگاہ دے اندر قبول نہیں کرے انہیں دے کنہ کے اتے انہ دی عبادت ویندی بھی نہیں انہ دے کنہ کے اتے انہ دی نیکی ویندی بھی نہیں بلکہ تلے رہے ویندی ہے یاد رکھے کنہ کے اتے جنن عبادت ویسی تے اللہ کے پہنچی کنہ کے اتے جنن نیکی تیری میری ونجنی ہے تے اللہ دے قریب پہنچنی ہے نیکی آپ دا فرمان ہے ترائے شخص ایسے اے جے جتنا عبادت کرن اللہ دی زمین دے ہوتے رب دی دھرتی دے ہوتے یاد رکھا ہے اللہ ایسے بندے دی عبادت کو اپنی بارگاہ دے اندر قبول نہیں کرے اے کیڑے بد نصیب ہیں صحابہ کرام نے پوچھے سوال کیتے اللہ دے پیغمبر کیڑے لوگ ہیں آپ نے فرمایا سب تو پہلا او بندہ ہے جیڑا کہیں دا غلام ہے نوکر ہے اے اپنے آقا اپنے مالک دی بات کو نہیں منے دا اپنے مالک کو چھوڑ کے لگا ویندے نکل ویندے دور بھاج ویندے اے اپنے مالک دی پرواہ نہیں کریں دا حالانکہ ہے غلام ہے نوکر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے نمازاں پڑھدا رہے اے روزے رکھدا رہے اے صدقے کریندا رہے اے خیراتاں کریندا رہے اے قربانی کریندا رہے اے حج کریندا رہے عمرے کریندا رہے اے جب تک واپس اپنے مالک کے نہ اسی اس وقت تک اللہ نے دی نماز دی روزے عبادات صدقہ خیرات کو اللہ نے قبول نہیں کرنا ایدے کنہ کے تلے رہ وجنی ہے دی نیکی ایدی کان کے جھکی رہ وجنی ہے دی کیتی ہوئی عبادت پہلا بندہ ہوئے ہے جڑا اپنے مالک کو چھوڑ کے لگا میں دے دوجی بات دے ہوتے غور کر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمائے دوجا او شخص ہے جن عبادت اللہ قبول نہیں کرے نا وہ کون ہے آپ نے فرمائے او عورت جیڑی عورت اپنے خاوند دی اتباع اور پیروی نہیں کریں دی اپنے گھر والے دی بات کو نہیں منے دی گھر والے دی نافرمانی کریں دی گھر والا روکے ان دی پرواہ نہیں کریں دی اپنی منمانی کرنا لی اپنی مرضی کرنا لی اپنی منمانی اور اپنی مرضی دے مطابق زندگی گزارنا لی عورت اس وقت تک اللہ دی عبادت قبول نہیں کریں دا جب تک کہ اے عورت اپنے خامند کو راضی نہ کرے سی آپ نے فرمایا اگر میں کو اللہ حکم دینا اگر جائز ہوندہ میں اللہ دا پیغمبر حکم دے وہاں عورت کو کہ عورت اپنے گھر والے دے کو سجدہ کرے لیکن یاد رکھے سجدہ صرف اللہ کو کرنے اللہ دے علاوہ بندہ کہیں دے کو سجدہ نہیں کر سکتا اللہ دے علاوہ بندہ کہیں دے کو نہیں جھک سکتا جھکنے صرف اللہ دے کو سجدہ اللہ دے کو کرنے آپ نے فرمایا اگر سجدہ جائز ہوندہ میں عورت کو حکم دے وہاں کہ عورت اپنے گھر والے دے کو سجدہ کرے لیکن عورت یہ بات سوچیں دیئے میں گھر والی تھی کہ اپنے گھر والے کو مناوا ادھے پیریں دے ہوتے من کے ہاتھ رکھاں ادھی اتباع اور پیروی کرا نبی پاک نے فرمائے اے او بدبخت عورتیں جب تک کہ اپنے خامند کو راضی نہ کرے سی اس وقت تک رب العزت نے ادھی کہیں عبادت کو قبول نہیں کرنا پہلا وہ بندہ جڑا اپنے مالک کو چھوڑ کے لگا گئے دوجی او عورت جائیں اپنے خامندی نام فرمانی کی دیئے خامندہ دے فلان جگہ دے ہوتے نہیں ونجنا خامندہ دے فلان شادی دے ہوتے نہیں ونجنا
خاواندہ دے تائیں اج دے بعد اپنے والدین دے گھر نہیں ونجنا خاواندہ دے تائیں اپنے بھراویں دے گھر نہیں ونجنا خاواندہ دے تائیں اپنے بھیڑی دے گھر نہیں ونجنا خاواندہ دے فلاں سارے رشتہ داریں دی شادی ہے خبردار تو اگر شادی دے ہوتے گئی یہ عورت انا دے اندر آکے زد دے ہوتے آکے تیڈی کیویں مننا میں اپنے والدین کو کیویں چھوڑا اپنے بھراویں کو کیویں چھوڑا اپنے بھیڑی کو کیویں چھوڑا اپنے رشتہ داریں کو کیویں چھوڑا حتیٰ کہ یہ بدبخت عورت اپنے گھر والے کو چھوڑن واسطے تیار ہے لیکن باقی رشتہ داریں کو چھوڑن واسطے تیار نہیں یہ اپنے والدین دی اس وقت تک ہے جڑانی دا نکاح نہ تھیا ہونی دا نکاح تھی گئے اپنے والدین کے مک چکی ہے یہ اپنے والدین تو نہیں بن سکتی اندے واسطے سارا کو جیندہ سیر دا تاج اندی ہر ایک بات کو منن اللہ پوری کرن اللہ ہے اندہ اپنا خامہ دے گھر آلہ ہے آپ نے فرمائے جب تک یہ عورت اپنے گھر آلہ کو راضی نہ کرے سی اندی کوئی عبادت اللہ نے قبول نہیں کرنی تریجے بندے دی طرف غور کر جیڑی میری موضوع دے نال تعلق رکھنا لی بات غور کر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے تریجہ او شخص اخوانی ساریان آپ نے فرمائے دو بھرا جڑے آپا سے لڑ پین دو بھرا جنہیں دے آپا سے تنازع شروع تھی گئیں دو بھرا جنہیں دے آپا سے جھگڑے تھی گئیں دو بھرا جنہ دی آپا سے لڑائی تھی گئے او دو بھرا جڑے ایک دوجہ دی شادی غمی کے مک چکے ہیں ایک دوجہ دے جنازے کے مک چکے ہیں نوبت طلاق کے تک آگئے آپ نے فرمائے انہیں دنہیں بھرا میں دی عبادت اللہ اس وقت تک قبول نہیں کریں دا جب تک کہ اے آپس دے اندر سلو نہ کریں اے آپس دے اندر ملن نہ آپس دے اندر سلو نہ کریں اس وقت تک انہ دی کوئی عبادت اللہ تعالی دے ہاں قابل قبول نہیں اسادیں چھوٹا بھرا ساڑو چل کے اسی اسادیں بڑا بھرا ساڑو چل کے آسی تاں اسا صلح کرے سو نہیں وہ اپنی عبادت دی طرف دیکھ اپنی نماز دی طرف دیکھ اپنے روزے دی طرف دیکھ اپنے صدقے دی طرف دیکھ اپنی خیرات اور قربانی دی طرف دیکھ انا چھوڑ غصہ چھوڑ اپنے اندر تکبر علی چیز کو ختم کر نبی پاک نے فرمائے این خیر دے کام میں جیرا بندہ پہل کریں دے اللہ ایسے بندے دے ہوتے راضی تھی دے وہ پہل کرنا اللہ چھوٹا بھرا ہوئے اللہ تاں بھی راضی تھی دے پہل کرنا اللہ وڈا بھرا ہوئے اللہ تاں بھی ایسے بندے دے ہوتے راضی تھی دے اس وقت تک عبادت قابل قبول نہیں میں 5 وقت دا نمازی ہوں بھرا نال میرے تعلقات صحیح نہ ہوئیں لوگو اللہ دی قسم چاہ کے آدھا نبی پاک دی حدیث کو مد نظر رکھ کے آدھا میری عبادت دا کوئی فائدہ نہیں میری نماز کے میں بے نماز بہتر میں اگر سکے بھرا نال بنا کے نہیں رکھی اندے نال میری رشتہ داری ختم تھی گئی میں رمضان دے سارے روزے رکھا حضرت داؤد علیہ السلام دے روزے آنے کا روزے رکھ دا راما ایک روزہ رکھا دوجا روزہ چھوڑ دے ماں میرے روزے دا کوئی فائدہ نہیں کیونکہ میں اپنے سکے بھرا دا خیال نہیں کیتا میں خیراتاں کران لوگیں کو راضی کران دی کوشش چھواں یاد رکھائے جب تک کہ میں اپنے بھائی نال صحیح نہیں اس وقت تک میرے خیراتے دا کوئی فائدہ نہیں نبی علیہ السلام نے فرمائے ترائے بد نصیبیں انہ دی عبادت کرنا کے اتے نہیں وینی پہلا او بندہ جڑا اپنے مالک کو چھوڑ کے بھاج گئے دوجی او عورت جڑے اپنے خامن دینا فرمانے تریجا او بندہ جڑا آپس دے اندر لا تعلق کی کریں دے تعلقات ختم کیتی ودے اور صلح دے اندر پہل نہیں کریں دا یہ ایسے بد نصیبیں انہ دی عبادت اللہ اپنی بارگاہ دے اندر قبول نہیں کریں دا کیڑی بات توارے سامنے رکھا نبی علیہ السلام دے فرامین اتنا انسلہ رحمی دے بارے رشتہ داری دے بارے اور آپ صلی اللہ علیہ وسلم نے امت کو جیڑی چیز سکھائیے وہ یہ کہ معاشرے دے اندر تسا مل جل کے رہ دے پیو تو آپ کو چاہیے دے کہ تسا حقوق العباد دا خیال کرو آپس دے اندر تسا بڑا جوڑ کے رکھو قرآن پاک دے اندر اللہ نے کیا فرمائے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتقوا
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اللہ رب العزت نے قرآن پاک دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے دے او اللہ جن دے نال تساں ایک دوجے کے سوال کریں دے ہو، قرابت داری دے بارے، رشتہ داری دے بارے، صلہ رحمی کرن دے بارے، آپس دے اندر تعلقات بہتر بناون دے بارے تساں ایک دوجے کے سوال کریں دے ہو۔ اگلی آیت دے اتے غور کر، اللہ رب العزت نے قرآن پاک دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے دے میں بنی اسرائیل کے وعدہ کیتا، کیڑی چیز دا وعدہ ہا، وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى۔ اللہ رب العزت نے اعلان فرمائے تواڈے کے پہلے میں اللہ نے بنی اسرائیل کے وعدہ گدا، بنی اسرائیل کے میثاق گدا، میثاق تے وعدہ بھی اللہ نے پورا تے پکا گدا۔ کیڑی چیز دا وعدہ ہا، اللہ فرمائے دے تو کو چاہیے ہے تساں آپس دے اندر بنا کے رکھو، آپس دے اندر صلہ رحمی کی دی کرو، نال تساں اللہ دے علاوہ کہیں کو مشکل کشا نہ منو، کلے اللہ دی عبادت کی دی کرو۔ اگلی آیت کریمہ دے اتے غور کر، اللہ رب العزت نے قرآن پاک دے اندر اعلان فرمائے، اللہ فرمائے دے ان اللہ یأمر بالعدل والإحسان وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى۔ اللہ نے فرمایا میں اللہ تو کو حکم پیا دینا، کیڑی چیز دا تساں عدل کیتا کرو، انصاف کیتا کرو، احسان کیتا کرو، نیکی کیتی کرو، چنگئی کیتی کرو، ایک دوجے دے نال بڑا جوڑ کے رکھیا کرو، رشتہ داری دا خیال کیتا کرو، رشتہ دارے دے نال اخوت اور بھائی چارے دے نال پیش ہے کرو۔ حدیث پاک دے اتے غور کر، اللہ دے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غار ہرا دی طرف لگے ہیں، آپ اللہ دی عبادت دی خاطر غار دے اندر لگے ہیں، آپ اللہ دی عبادت دی خاطر غار ہرا دے اندر ہیں۔ استاد محترم خطیب پاکستان قاری عبدالرحیم کلیم صاحب حافظہ اللہ سٹیج دے اتے تشریف گھندین، میں حدیث مکمل کر کے تساں احباب کے اجازت گنساں، میں توڑا اپنا مقامیاں مہمانان گرامی دے اصل بیانات تھی سن، اصل جڑی انتظار ہے او علماء کرام دی انتظار ہے، علماء کرام آگئن، بس یہ حدیث کو مکمل کر کے میں تساں احباب کے اجازت گھننا چاہنا۔ اگر تساں احباب دی توجہ ہے میری طرف توجہ ہے تے تھوڑا تھوڑا تساں قریب تھی ہو، تساں قریب تھی سو تے دوست باسن ورنہ ایک کھڑے راسن، احباب کنے گزارش ہے تھوڑا تھوڑا قریب تھی ہو۔ سوال اچ لکھیا بھی آؤں دے خالی جگہ پر کریں، اے جڑی خالی جگہ ایک کون پر کرے سی، اتھا کون باز، اے پنڈال توڑے واسطے لایا گئے، اے انتظامات توڑے واسطے کیتے گئے۔ دیکھو تساں اگر پستے بیٹھے رہے گئے، آواز پستے بھی آمنی ہے، آواز اگوتے بھی آمنی ہے، جتنا تساں احباب اگتے تھی کہ اسو سا کو مزید خوشی تھی سی، اور اسا تساں احباب دا شکریہ ادا کرے سو۔ توجہ میری طرف، اللہ دے نبی غار ہرا دے اندر لگے ہیں، آپ اللہ دی عبادت دے اندر مصروف ہیں، نبی علیہ السلام اللہ رب العزت دی عبادت دے اندر مصروف ہیں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے حضرت جبرائیل امین ہے، اللہ دے پاک پیغمبر دے سامنے جبرائیل آیا کھڑے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے انسانی شکل دے اندر، انسانی روپ دے اندر نبی پاک دے سامنے آیا کھڑے، آکے اللہ دے پاک نبی کو جب بھی پیا پہنے، آپ کو گلہ پیا پہنے، نبی علیہ السلام کوئی میں گھٹن لگے، اللہ دے پاک نبی کو آدھے، اللہ دے پیغمبر اقرا اقرا اقرا، یہ پہلی وحی چاہ کے ہے، پیغام چاہ کے ہے،
اللہ دی طرفوں وہی چاہ کے حضرت جبرائیل امین انسانی شکل دے اندر انسانی روپ دے اندر قرآن پاک دا نزول پیا تھی نے اللہ دے پاک پیغمبر دے ہوتے آپ نے فرمائے ما انا بقاری میں پڑھیا ہویا کہنی میں علم نہیں جاندہ تو جنی بات میں کو بیا کریں دی میں نہیں جاندہ حضرت جبرائیل امین نبی علیہ السلام کو جب بھی پاک کیا دے اللہ دے پیغمبر اقرا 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 اللہ دے نبی تو کو پڑھنا پوسی نبی علیہ السلام دے ہوتے پسینہ جاری ہے آپ دا جسم کمبن لگ گئے اللہ دے پاک نبی جلدی دے نال واپس ونجن دا ارادہ کریں دن آپ اپنے گھر دے اندر لگے ہیں نبی علیہ السلام دی پہلی زوجہ ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے سامنے آئیے آپ نے فرمائے خدیجہ زمیلونی دسرونی خدیجہ میرے ہوتے چادر پا میرے ہوتے چادر اوڑ میرے ہوتے چادر پا آج میں اللہ دا پیغمبر پریشانی دی حالت دے اندر آج میں اللہ دا پیغمبر پریشانی دی حالت دے اندر نبی علیہ السلام دے ہوتے ماں جی نے چادر پا دیئے نالی سوال کرن لگی اللہ دے پاک نبی اللہ دے پیغمبر وجہ کیا ہے آج توڑی طبیعت کو کہتے عجیب ماضرہ ہے آپ نے فرمائے خدیجہ میں غار دے اندر بیٹھا ہویا آمی ایمیں بھی میرے نال معاملہ بنیے ماں جی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ نبی پاک کو آکھن لگی اللہ دے نبی اللہ دے پیغمبر پریشان تھی من دی ضرورت نہیں غم کرن دی ضرورت نہیں اللہ دے نبی توڑے اندر ایسی خوبی ہے توڑے اندر ایسا وصف ہے جیڑے بندے دے اندر اے خوبی وصف پاتا ونجے اللہ ایسے بندے کو ضائع نہیں کریں دا اللہ ایسے بندے کو ذلیل نہیں کریں دا اللہ دے پیغمبر انکا لتصل الرحیم توڑے اندر خوبی پاتی وینی ہے تو سا رشتہ داریں دے نال بنا کے رکھ دے ہو رشتہ داریں دے نال تعلقات قائم کریں دے ہو اللہ دے نبی تو نے رشتہ دار تو کو پتھر بارن تو سا انہ دے نال بنا کے رکھ دے ہو اللہ دے نبی تو نے رشتہ دار تو کو سائے رکھن تو سا بنا کے رکھ دے ہو اللہ دے پیغمبر تو نے رشتہ دار تو کو مجنون آکن تو سا انہ دے نال بنا کے رکھ دے ہو اللہ دے پیغمبر تو نے رشتہ دار تو کو پاگل آکن تو سا بنا کے رکھ دے ہو اللہ دے نبی تو نے رشتہ دار تو نے راستے دے ہوتے کنڈے بھی چھاوین تو سا وقت بھی انہ دے نال بنا کے رکھ دے ہو اللہ دے پیغمبر تو نے رشتہ دار تو نے ہوتے پتھر دا برساؤ کریں انکا لتصل الرحیم تو سا رشتہ داریں دے نال بنا کے رکھ دے ہو اللہ دے پاک نبی تو نے رشتہ دار تو نے بیٹے دے طلاق نامے لکھا کے پیش کریں انکا لتصل الرحیم تو سا رشتہ داریں دے نال بنا کے رکھ دے ہو رشتہ داریں دے نال گٹھ جوڑ کر کے رکھ دے ہو اللہ دے پیغمبر تو نے رشتہ دار تو نے ہوتے اونٹ دی اوجری رکھیں انکا لتصل الرحیم تو سا وطوینہ دے نال بنا کے رکھ دے ہو اللہ دے پیغمبر تو نے رشتہ دار تو نے صحابہ کرام کو تکلیف آنے وین انکا لتصل الرحیم تو سا وطوینہ دے نال بنا کے رکھ دے ہو انہ دے نال چنگئی کریں دے ہو اللہ دے نبی جنے جنے بندے دے اندر اے خوبی پاتی ونجے اے وصف پاتا ونجے اے عمل پاتا ونجے اللہ ایسے بندے کو نہیں ذلیل نہیں کریں نا بلکہ اللہ ایسے بندے کو عزت اور ترقی عطا فرمے دے اللہ ایسے بندے کو عزت عطا کریں دے کیڑا بندہ جڑا صلہ رحمی کرے بڑا جوڑ کے رکھے اے نہ سوچا کر کے میری شادی دے ہوتے نہیں آیا میں نوے ساں اے نہ سوچا کر کے میرے قریب نہیں آیا میں نوے ساں اے نہ سوچا کر میں بیمار آمی میری تیمارداری کرن واسطے نہیں آیا ایو کو سوچا کر میں اپنے رشتہ داریں وچ پہل پیا کریں نا میں انہیں دے نال گٹھ جوڑ پیا کریں نا اگر میرے رشتہ دار میرے نال برن اے جانن تے اللہ جانے
جانے میں اپنا معاملہ اللہ دے سپرد پیا کریں نا آپ دی حدیث پاک موجود ہے صحابی رسول آیا کھڑے اللہ دے نبی اللہ دے پیغمبر میرے کچھ رشتہ دار ہیں میں انہیں نال بنا کے رکھ دا وہ میرے نال بنا کے نہیں رکھ دے میرے نال تعلق ختم پہ کریں دیں اللہ دے پیغمبروں میں کوئی تکلیفاں دیں دیں آپ نے فرمایا ہے میرا صحابی اگر ایمیں ہے جی میں تو آدھا کھنیں تیری بات اگر سچی ہے تو اپنی بات ہے سچی یاد رکھ اے اگر تک کو پتھر مرے نہ رہے اے تک کو تکلیفاں دے نہ رہے اے جتنا تک کو تکلیف دے وے تائیں کو کوئی بات نہیں کرنی تیرے مدے مقابل اے تیرے سامنے آیا کھڑا ہو سی تیرے خلاف دیا کھڑا ہو سی تے کو گالی کردہ پیا ہو سی مدے کردہ پیا ہو سی تے کو چپیڑا مرے نہ پیا ہو سی یاد رکھ تائیں کو کوئی جواب نہیں دے وڑا رب دے فرشتے تیری طرفوں جواب دے سن ایدے موچ راک سٹے سن مٹی سٹے سن کیری ایدے موچ پاتی وی سی کیونکہ اے اپنے رشتہ داریں دا خیال نہیں کرے دا جیڑا رشتہ داریں دا خیال نہ کرے ایسے بدبخت دے منہ دے ہوتے اللہ دے فرشتے راک مٹی کیری سٹے دین ایک جڑا بد نصیب بندہ ہے جدے منہ اللہ دے فرشتے راک اور کیری سٹن وہ ایو سوال نبی صلی اللہ علیہ وسلم دے بارے ہرقل بادشاہ نے کیتا ہا جڑا روم دا بادشاہ سوال پیا کریں دے اے جڑا قافلہ آیا ودے تجارت کرن دی خاطر انہاں کے پوچھو نبی پاک کے سب کے زیادہ قریب کون ہے ابو سفیان دے میں اللہ دے پیغمبر دے نال زیادہ قریب ہاں اس وقت ابو سفیان مسلمان نہ ہا نبی پاک نہ میں رشتہ دار ہاں قریب ہاں اے بادشاہ دے سڑ کے ابو سفیان کو ایدے کے سوال کرو جڑا سوال کیتا ونجے اے اگر اپنے سوال جھوٹا ثابت تھیا اسائی کو سب سزا دیونی ہے اگر سچا ہو سی اسائی کو تحفے دے سو انعام دے سو سجا گئے ابو سفیان کے سوال کیتا گئے اللہ دے پیغمبر کیڑے خاندان نال تعلق رکھے دن ابو سفیان دے اچھا خاندان ہے حسب نسب دے لحاظ نال اچھا خاندان ہے بڑا مقام اور مرتبے والا خاندان ہے نالی ابو سفیان کے پوچھا گئے سوال کیتا گئے اے ابو سفیان اے دس اللہ دا پیغمبر تو کو کیڑی چیز دی دعوت دیں دے آپ تو کو کیا سمجھیں دے آپ دی دعوت کیا ہے نصیحت کیا ہے ابو سفیان آکھن لگے آپ دی جڑی پہلی دعوت ہے وہ اے ہے اللہ دے پیغمبر ساکوادن کے صلہ رحمی کیتی کرو رشتہ داریں نال بنا کے رکھیا کرو اے ہے نبی علیہ السلام دی تعلیم اللہ کنے دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب